ایک مشہور آیا کریمہ پڑھنے کا شرف حاصل کیتا ہے۔ اللہ کریم نے ارشاد فرمایا الذین اذا اصابتہم مصیبۃ قالوا انا للہ و انا الیہ راجعون۔ اونچی آواز نہ بولو سبحان اللہ۔ اللہ فرماتا ہے جب بھی ان پر مصیبت آتی ہے، جب بھی ان پر دکھ آتا ہے، جب بھی وہ پریشانی میں مبتلا ہوتے ہیں، اور جن کے اندر ہمارا خوف موجود ہے، تو وہ آگے سے یہی کہتے ہیں کہ پلٹ کے ہم اللہ کی طرف ہی جانا ہے۔ قالوا انا للہ و انا الیہ راجعون، یقیناً ہم نے پلٹ کے اسی کی طرف جانا ہے۔ وہ ناشکری نہیں کرتے، اعتراض نہیں کرتے، ناراض نہیں ہوتے۔ الذین اذا اصابتہم مصیبۃ، جب بھی ان پہ کوئی مشکل وقت آتا ہے تو وہ پکار اٹھتے ہیں، کیا؟ قالوا انا للہ و انا الیہ راجعون، جو چلے گئے انہوں نے بھی اس کی طرف ہی جانا ہے، جو بچ گئے ہیں ہم نے بھی اسی کی طرف جانا ہے۔ جڑے حیات نے انہوں نے بھی پلٹ کے ادھر ہی جانا ہے، جڑے چلے گئے نے وہ بھی ادھر ہی گئے نے۔ کسے میرے امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان اندر جدوں سارے شہید ہو گئے، انہوں محمد شہید ہو گئے، قاسم شہید ہو گئے، حضرت عباس شہید ہو گئے، حضرت امام علی مقام حضرت امام حسین دا لختے جگر 18 سالہ جوان پتر آئے جدوں وہ شہید ہوئے، سردار علی دے پوتے نے ایک جملہ آکھیا خطبے وچ، سردار علی دے پوتے نے ایک جملہ آکھیا خطبے وچ، میں شام چ شاماں پا دیندا جے ہوندا نہ ہمشیراں وچ، اگر میری ہمشیراں نال نہ ہوندیاں تے میں شام چ شاماں پا دیندا۔ میرا خون خون رسول ہے، نسل بطول ہاں، میرا دادا فاتح خیبر ہے۔ میرے امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ بھی شہید ہو گئے، حضرت علی اکبر بھی شہید ہو گئے۔ یہ سارے جدوں شہید ہو گئے نا، تو امام زین العابدین شہر بانو دا پتر حضرت امام زین العابدین بچن کربلا دے میدان اندر 72 شہید ہو گئے، تو امام زین العابدین حضرت شہر بانو رضی اللہ تعالیٰ عنہ دا بیٹا لگتے جگر حضرت امام حسین دا پتر آپ شدید بیمار نے، تے آپ بچے نے، شمر آکھے دی گردن اڑا دئیے، فرمایا نہیں، اے بیمار ہے، اے بیمار ہے، اے بیمار ہے۔ امام زین العابدین خیمے چو باہر نکلے، دوڑ لا دیتی، تو پپھو نے پھڑے، فرمایا بھتیجے کدھر جا رہے ہیں؟ فرمایا پپھو سارے شہید ہو گئے، علی اکبر بھی شہید ہو گئے، علی اصغر بھی شہید ہو گئے، تیرے بھی دو ٹر گئے، چاچا عباس بھی چلا گیا ہے، قاسم بھی چلا گیا ہے، حضرت ہور بھی چلے گئے، سارے جا کے اتھے آقا رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم نال ملاقات کیتی ہوئے گی، کسے نے کٹے بازو وکھائے ہون گے، کسے نے سینے تے لگیا برچھا وکھایا ہوئے گا، کسے نے حلق تے لگیا تیر وکھایا ہوئے گا۔ معاشر دے میدان وچ بھی سارے اتھے ہونا میں، تے سارے جدوں نانے دی بارگاہ وچ حلق تے لگے تیر وکھان گے، سینے تے لگیا برچھا وکھان گے، زخمی جسم میرا بابا وکھائے گا، تو میں تے بالکل میرے تے جسم تے کوئی زخم ہی نہیں۔ حضرت زینب فرماندیاں نے پترا پریشان نہ ہو، جدو میدان معاشر قائم ہوئے گا سارے اپنے اپنے زخم وکھان گے، تو ہتھاں چ لگیاں ہاتھ کڑیاں دے زخم وکھا دیویں، پیراں چ پئیاں بیڑیاں دے زخم وکھا دیں۔ میرے امام علی مقام ایک زیادہ ہے، تھوڑی کٹ کرو۔ میرے امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ شہادت نوش فرمائی، آپ دا بیٹا حضرت امام زین العابدین
زین العابدین کون میرے مدنی آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں امام زین العابدین کون ہے؟ حضرت امام حسین دا لخت جگر شہر بانو دا پتر ہے۔ حضرت زین العابدین خیمے وچوں باہر نکل کے عرض کی تھی پپھو سارے شہید ہو گئے، سارے شہید ہو گئے، بابا بھی دنیا تو چلا گیا ہے، دعا کرے جے کسے دا باپ دنیا تو نہ جاوے، دعا منگیا جے کسے دا والد دنیا تو نہ جاوے، دعا کرے جے کسے دا ویر دنیا تو نہ جائے۔ امام زین العابدین رو کے فرماندے نے پپھی اماں سارے دنیا تو چلے گئے، سارے جام شہادت نوش فرمائی ہے، میرا بھی دل کردہ ہے میں بھی جام شہادت نوش فرماواں۔ میرے امام علی مقام دی ہمشیر جناب سیدہ زینب نے فرمایا بیٹا تو شہید نہیں ہونا، تو شہید نہیں ہونا، نانے دے دین نو اگے ٹورنا ہی، ڈولے نہ کھا پریشان نہ ہو۔ امام زین العابدین حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دا لخت جگر حضرت امام زین العابدین کدی علی اکبر کو لا کے روندے نے، فرماندے نے علی اکبر سگرا مدینہ وچ تیرا انتظار کر دیے، راواں تک دیے کدوں میرا ویر آوے گا، کدوں میرا ویر آوے گا۔ کدی رکا پڑھ دینے تے روندے نے، فرماندے نے سگرا نے رکا بھیجیا سی میرا ویر آوے گا، میرا ویر علی اکبر واپس آوے گا، میں اپنے ویر نال مدینے دیاں گلیاں دے اندر پھرانگی۔ علی اکبر تمہیں ٹر گیا ہے، علی اصغر تمہیں ٹر گیا ہے، تیرے کپڑے تیری ویر تیری پہن ٹورے نے تیرا انتظار کر دیئے۔ میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ فرماندے نے شالا مرن نہ ویر کسے دے، نہ ہون نمانیاں پہ، نہ جس پہ نہ ویر نہ کوئی، اس کی دنیا تو لینا۔ حضرت امام زین العابدین فرماندے نے علی اکبر مدینہ پاک سگرا تیرا انتظار کر دیے تے کہندی ہوئے گی نہ اکبر آیا نہ قاسم آیا، نہ اکبر آیا نہ قاسم آیا، نہ آئی پین سکینہ ویرا باجو مینو سنجا دسدا، نانا تیرا شہر مدینہ۔ حضرت امام زین العابدین کدی والد کو لاندن سر انور مبارک گودی اندر رکھ کے فرماندے نے بابا میں بیمار پتراں تیرا، میں زندگی اندر تیری کوئی گل نہ منی ہوئے مینو معاف کر دیویں، میں زندگی اندر تیری گل نہ منی ہوئے مینو معاف کر دیویں، میں زندگی اندر تو مینو کوئی کم آکھیا ہوئے میں نہ کیتا ہوئے۔ امام علی مقام حضرت امام حسین دا سر انور مبارک رکھ کے پتر کی کہندہ ہے بابا مینو معاف کر دیویں، میں کدی تیرے سامنے بولیا نہیں، حکم دی تابعداری کیتی ہے۔ سر انور مبارک جو آواز ہے بیٹا میں تیرے تے راضی ہاں، میں تیرے تے راضی ہاں، میں تیرے تے راضی ہاں، پریشان نہ ہوئی تیری پپھی تیرے نال ہے۔ فرمایا بابا میں جاننا وا پپھی میرے نال ہے، ویر کوئی نہیں میں خود بیمار ہاں،
قافلے نو کربلا تو شام، شام تو مدینے کیویں لے کے جانا ہے، کیویں لے کے جانا ہے۔ سیدہ زینب ویر دی لاش کول بہ کے کہندی ہے دوش نہ دیویں میرے سر تے ویرا، تیری بہن بڑی مجبور ہے، کتھوں لے آواں کفن تیرا، اج شہر مدینہ دور ہے۔ دوش نہ دیویں میرے سر تے ویرا، تیری بہن بڑی مجبور ہے، کتھوں لے آواں کفن تیرا، اج شہر مدینہ دور ہے۔ میرے امام علی مقام حضرت امام حسین دی ہمشیر فرماندیاں نے کہ ننگیاں کنڈاں خیمے جلا دیتے گئے، خیمے جلا دیتے گئے، ننگیاں کنڈاں تے سانو بٹھا دیتا گیا۔ اگے امام علی مقام دا شہزادہ ہے جدے ہتھاں وچ ہتھ کڑیاں نے، پیراں وچ بیریاں نے۔ سید زین العابدین دی پپھی مدینہ پاک منہ کر کے کہندی ہے واہ محمد یا محمد، واہ محمد یا محمد، واہ محمد یا محمد۔ آقا ویکھ لو تواڈے کلمہ پڑھن والیاں انہاں ساڈا کی حال کیتا ہے۔ میرے امام علی مقام حضرت امام حسین دی بہن فرماندی نے نانا کوئی دکھ نہیں، ناراضگی کوئی نہیں، مالک نے دتے سن قربان کر دیتے نے، ننے جے ویراں کول، ننے جے بیٹیاں کو لا کے حضرت زینب فرماندیاں نے پترو رب نے دیتے سن ویر تو وارن واسطے، نانے دے دین تو قربان کر دیتے نے۔ شاعر کہندا ہے کل کے مقتل دے ول دوویں لکھتے جگر، کیا زینب نے مولا تیرا شکر۔ دوویں شہزادیاں نو سیدہ زینب اس طرح گودی اندر لے کے فرماندیاں نے میری محنت دا ملے آئے مینوں اے پھل، میری اولاد ویراں دے کم آ گئی، میری محنت دا ملے آئے مینوں اے پھل، میری اولاد ویراں دے کم آ گئی۔ حضرت زینب فرماندیاں نے کدی میں اپنے پتراں دی لاشاں کو لانیاں، شام دا ٹائم ہے، پانی کوئی نہیں، کھان واسطے چیز کوئی نہیں، کدی میں ویر دی لاش کو لانیاں، کدی پتراں دی لاشاں کو لانیاں، کدی میں پتراں دی لاشاں کو لانیاں، کدی اپنے پانجیاں دیاں لاشاں کول جانیاں، کدی پتیجیاں دیاں لاشاں کول جانیاں، جا کے کہنیاں خدا حافظ ملاقات معاشر دے میدان اندر ہوئے گی، ملاقات معاشر دے میدان اندر ہوئے گی۔ قافلہ ٹرن لگا ہے، نیزیاں دے اتے سر انور مبارک رکھے ہوئے نے، نیزیاں دے اتے سر انور مبارک رکھے نے۔ امام زین العابدین دے ہتھاں وچ کڑیاں تے پیراں وچ بیڑیاں نے، اگے امام زین العابدین ٹردے نے، پیچھے سارا قافلہ ٹردا ہے۔ امام زین العابدین رو کے فرماندے نے مولا میں تیرے تے راضی ہاں، میں تیرے تے راضیاں۔ چل دے امام زین العابدین نو ٹھوکر لگی، زمین تے آگے۔ ایک بڑھا بابا زین العابدین کول آ کے کہندا ہے زین العابدین بیٹا ڈولی دا نہیں، پریشان نہ ہوویں، اج توں قیدی ہے، یوسف علیہ السلام بھی قیدی ہوئے سن۔ امام زین العابدین فرماندے نے بابا قید یوسف تے قید عابد وچ ہن نے فرق ہزاراں، کلا یوسف قیدی ہویا میرے نال نے پردے داراں۔ بابا قید یوسف تے قید عابد وچ ہن نے فرق ہزاراں،
کلا یوسف قیدی ہویا میرے نال نے پردے داراں 40 سالی بعدوں یوسف مل گیا پین تے پائیاں پر میرا بابل روز قیامت تک دے گیا داغ جدائیاں 40 سالی بعدوں یوسف مل گیا پین تے پائیاں میرا بابل روز قیامت تک دے گیا داغ جدائیاں ہاتھ بن کے قرض کرنی ہے کربلا دا واقعہ جی دے کولوں بھی سنیا جے لازمی سنو اگر ہو سکے تے انہاں دی یاد اندر آنسو بھی بہایا جے جدوں انہاں دا ذکر سنیا جے جوم کے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی جد تے درود پڑھیا جے رو کے عرض کریا جے آقا ساڑھے گناہاں نوں انہاں پاکاں ہستیاں دے صدقے معاف فرما دیا جے اسی گناہگار ضرور ہاں بدعمال ضرور ہاں اسی بدعمال ضرور ہاں سیاکار ضرور ہاں پر تیری آل نال محبت کرنے ہاں تیری آل نال بڑا پیار کرنے ہاں بڑی محبت کرنے ہاں میرے امام علی مقام حضرت امام حسین دے دیوانیوں کدی یزید دی حمایت نہ کرنا کدی او دے حق چے نہ بہنا لوگ سانو مشورہ دیندے نے کہندے نے تسی یزید تے لعنت بھیج دیو تے اللہ نے اگر انہوں معاف کر دیتا تہاڈی لعنت دے متعلق تہاڈے کولوں پوچھ لیا میں آکھیا میں کہ تینوں فکر کرن دی لوڑ کوئی نہیں جے اللہ یزید نو معاف کر دے گا ساڈیاں 5-7 وی لعنتاں معاف کر دے گا جے اگر اسی یزید تے لعنت بغض بے شک مزید رکھ لے بغض بے شک مزید رکھ لے کچھ تے سیداں دی دید رکھ لے جے حسین نالوں پیارا یزید تے پھر پیو دا نامی یزید رکھ لے جے تینوں اینے پیارا تے حضرت زین العابدین فرماندے نے کہ کھان واسطے چیز بھی کوئی نہیں تے پین واسطے پانی بھی کوئی نہیں تے مستورات نال نے میں خود بیمار ہاں شام دے بازاراں وچ جدوں قافلہ ٹرے تے لوکاں صدقے دیاں کھجوراں سٹیاں تے امام زین العابدین رو کے فرماندے نے اوئے ساڈے ال ویکھو اسی کون ہاں ساڈے تے صدقہ حرام ہے ساڈے تے صدقہ حرام ہے صدقے دیاں کھجوراں سٹیاں تے فرماندے نے صدقہ حرام ہے میرے امام علی مقام حضرت امام حسین دا لگتے جگر پریشانی دے عالم چے فرماندے نے ایک وقت تو والا آیا کہ امام زین العابدین دا حضرت امام علی مقام دا سر انور مبارک زمین تے آئے تے امام علی مقام حضرت امام حسین دا جنہ قافلہ سی اگے نہ چلے سر انور مبارک بھی نہ ٹرے تو فرمایا کہ بابا جی تسی ٹردے کیوں نہیں ایک کوفی میں کوڑے مار دیں ایک کوفی میں چابک مار دیں میرے کو ٹریا نہیں جاندہ میں بیمار ہاں میرے ہتھاں وچ کڑیاں نے کدی تصور کرو یار بندہ بیمار ہوئے 4 دن بندے نو بخار ہوئے تے دی حالت بگڑ جاندی ہے ٹریا نہیں جاندہ لیکن گلاں کرنی آسان نے بہت آسان نے میں واقعہ کربلا اے سی اندر بہ کے بیان کر رہے ہیں پکھے تھلے بہ کے بیان کر رہے ہیں تواڈے وچ بہ کے بیان کر رہے ہیں پرسکون ماحول وچ بیان کر رہے ہیں آپ تسی کدی سوچو کہ جنہاں تے اے مصائب آئے نے جنہاں تے تکلیف آئی ہے دین بھی انہاں دے گھر دا ہے جنہاں اُتے قرآن اتریا ہے جنہاں اُتے رحمان دا فرمان اتریا ہے جنہاں دے گھروں دین ٹریا ہے انہاں تے مصیبتاں آئیاں لیکن انہاں برداشت کیتی نے اعتراض نہیں کیتا مالک تے فرماندے نے سر انور مبارک اگے نہیں ٹردا پیا تو میں عرض کی تھی بابا تسی چل دے نہیں ہے مینوں کوڑے مار دین نیزے تو تھلے آئے سر انور مبارک تے اگے پٹیا نہیں جاندا ٹردا نہیں تو فرمایا بابا تسی ٹردے نہیں فرمایا میں ٹرا کیویں تیری بہن سکینہ کجاوے تو تھلے آ گئی ہے وہ تینوں آوازاں دے رہی ہے تیرے تک آواز نہیں پہنچ رہی حضرت سکینہ نال لیا قافلہ لے کے اگے ٹرے شام دے بازار وچوں جدوں لوکاں صدقے دیاں کھجوراں سٹیاں تے ادوں آپ رو کے فرمایا ساڈے ال ویکھو اسی عام نہیں علماء نے لکھا ہے کہ اگر صدات عظام دے خون دا ایک قطرہ زمین تے سٹیا جائے تے پوری دنیا چ جنے انسان وسدے نے انہاں دا خون ایک طرف تے صدات عظام دے خون دا قطرہ ایک طرف
ایڈی شان ہے، ایڈا مقام ہے۔ سارے جدوں شہید ہو گئے تو لوگ اج بھی سانوں پوچھتے ہیں کہ یار سمجھ نہیں آئی کہ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے سارے شہید ہو گئے ہیں، حسین دی سمجھ نہیں آئی۔ کسی جگہ تے تبصرہ ہوئے تو لوگ پوچھتے ہیں کہ حسین دی سمجھ نہیں آئی کہ حسین پتر قربان کر دیتے ہیں، پانجے قربان کر دیتے ہیں، لیکن ڈٹیا رہا ہے۔ ادھر علی اکبر دی لاش ہوئے تے ادھر علی اصغر دی لاش ہوئے تے کربلا دا میدان ہوئے تے بالکل کوئی چیز موجود نہ، ریگستان علاقہ ہوئے، تب دی زمین ہوئے تے امام علی مقام فرمان اللہ اکبر۔ کدی تصور کرو اج تے میں جڑا بندہ اٹھ کے مسجد وچ نماز پڑھن واسطے نہیں آندا انہیں کی کربلا سیکھیا ہے؟ کچھ نہیں سیکھیا۔ کربلا دا نام نہیں کہ میں واقعہ کربلا بیان کیتا ہے تسی رو پے ہو، ہاں ہاں ہوئیے سبحان اللہ ہوئیے تسی ٹر گئے، واقعہ کربلا بیان ہو گیا، بس سن لیا میں بھی جنتی، تسی میں پڑھ کے جنتی تسی سن کے جنتی۔ نہیں نہیں، اج میں تسا دین دی جڑی حالت کیتی ہے یہ پوچھیا جانا ہے۔ امام علی مقام نے اگر کربلا دے میدان تو بعد میدان معاشر چ میرے کو تواڈے کولوں پوچھیا کہ میں تے دتے سن بچے قربان کربلا دے میدان اندر، تواڈے تک دین پہنچان واسطے تساں اپنے بچے نوں دین پڑھایا ہے؟ تساں کہنا نہیں جی اسی تے یونیورسٹی چ پڑھاندے رہے، اسی تو انہوں اعلیٰ تو اعلیٰ تعلیم دیتی ہے۔ جڑے جنت دے وارث نے، دنیا مکافات عمل ہے، جو تسی کر رہے ہو وہ تساں پڑھنا ہے۔ زندگی بڑی تیزی نہ گزر رہی ہے، وقت بڑی تیزی نہ گزر رہا ہے، ایک ایک سجدے دا پوچھیا جانا ہے کیتا ہی کہ نہیں کیتا۔ اوتھے بندہ بھی نہیں کو کہہ سکتا مالکا میں رزق دی خاطر بچیاں دی خاطر کم کردا رہا، کی کردا سجدہ نہیں سی، میرے تو وقت نہیں ملیا، ٹائم نہیں ملیا۔ اللہ فرمائے گا واللہ خیر الرازقین، رزق دا تے میں تیرے نال وعدہ کیتا سی تیرے بچے بھوکے نہیں ماراں گا، میں تیرے نال وعدہ کیتا سی، تو تے کیڑے رزق دے پیچھے دوڑدا رہا۔ کربلا دے میدان تو یہ سبق حاصل کرنا ہے نا، یہ نام بالکل نہیں تسی یہ مت سمجھیا جے کہ یہ نام تسی اینو تسی عاشق رسول کہندے ہو کہ جڑا بندہ صرف واقعہ کربلا تے مطمئن ہو جائے کہ میں واقعہ کربلا سنیا، میں رویا سا، میں انہاں دے ہجر چ تو انہاں دے مصائب نو سن کے پریشان ہوئے تے تو تین نمازاں یاد نہیں آئیاں، امام علی مقام دا سجدہ یاد نہیں آیا، ہتھاں وچ کڑیاں تے پیراں وچ بیڑیاں دے باوجود بھی زین العابدین نماز نہیں چھوڑی، صدات عظام دا قافلہ نال ہے لیکن نماز نہیں چھوڑی۔ انہاں اس ویلے بھی اس جگہ تے بھی نمازاں ادا کیتی ہیں، بلکہ ہر جگہ نو انہاں گواہ بنایا ہے کہ مولا ایتھے بھی تیرا سجدہ کیتا ہے، ایتھے بھی